الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد لقد كان لكم في رسول الله أسوة حسنة وقال في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين وقال في مقام آخر إن أولياؤه إلا المتقون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين درود پاک بآواز بلند الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين نہایت مکرم و محترم قابل ست تکریم عزت مآب عظیم علماء کرام عظیم عاشقان رسول محبین مصطفیٰ کریم ساڑھے نہایت مکرم و محترم بزرگ عاشق رسول جناب میاں ممتاز علی جویہ صاحب دامت برکاتم القدسیہ برادر مکرم عاشق رسول جناب محترم بھائی محمد مشتاق صاحب دیگر جمیع جتنے بھی عاشقان رسول محبین اولیاء کرام جنہ دوستان نے بھی اس محفل پاک دے وچ شرکت کی تھی دوروں نیڑوں مل کے اس محفل پاک نو سجایا اس دا اہتمام کیتا اور خصوصاً جتنے عظیم علماء کرام اور عظیم نقیب محفل ادیب محفل جان محفل اللہ کریم سب دے علم عمر صحت کاروبار جان و مال عزت و عرفان دے وچ کروڑ ہا برکتاں دا نزول فرمائے میرے بہت ہی مشفق و مہربان عزت مآب حضرت علامہ مولانا محمد اقبال صاحب دامت برکاتہم القدسیہ آپ بھی تشریف فرمانے عزت مآب محترم ابرار نذیر صاحب انہاں دے والد گرامی وہ بھی جلوہ گر نے دیگر احباب پیر بھائی وہ بھی موجود نے اللہ کریم اس تسلسل نو ہمیشہ جاری و ساری رکھے اس محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو غالباً 26ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں اللہ کریم حضور دی رحمت دا صدقہ اس محفل پاک دے فیض نو قیامت دے دن تک جاری رکھے قرآن مجید فرقان حمید دی چند آیات بینات دا کچھ حصہ میں توڑے دوستان دی سماعتاں دی نظر کیتا یہ دی روشنی چند چیزاں پیش کر کے میں گفتگو سمیٹاں گا بڑی توجہ نال تسی دوستان نے اس پیغام نو سننا ہے اور اس نو آگے پہنچانا ہے ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ ایک نعت پاک دا میں نے حکم دیتا گیا ہونی اس دے چند شعر سونے نالوں سونا چہرہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا وکھا دے سانو جلوہ حضور دا مولا وکھا دے سانو جلوہ حضور دا مکی مدنی جیا سونا
رب نے نہ ہور بناونا مکی مدنی جیا سونا رب نے نہ ہور بناونا وکھرا بنایا سب تو وکھرا بنایا سب تو نقشہ حضور دا وکھرا بنایا سب تو نقشہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا اور چمن والیاں سب تھاواں روزے دیاں ٹھنڈیاں چھاواں چمن والیاں سب تھاواں روزے دیاں ٹھنڈیاں چھاواں اینا اکھیاں نل ویکھاں میں اینا اکھیاں نل ویکھاں روزہ حضور دا اینا اکھیاں نل ویکھاں میں روزہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا وکھا دے سانو جلوہ حضور دا اور آیا امت دا والی موڑے تے کملی کالی آیا امت دا والی موڑے تے کملی کالی سارے نبیاں تو اچھا رتبہ حضور دا سارے نبیاں تو اچھا رتبہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا اور زہرا تے حیدر صفدر نالے شبیر تے شبر سیدہ زہرا تے حیدر صفدر نالے شبیر تے شبر بھئی بڑیاں شانہ والا بڑیاں شانہ والا کنبہ حضور دا بڑیاں شانہ والا کنبہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا وکھا دے سانو جلوہ حضور دا معزز و محترم عاشقان رسول محبین مصطفیٰ کریم اللہ کریم دی ذات ببرکات نے ساڑھے تے بہت بڑا احسان فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دا امتی بنایا اللہ کریم نے ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ تحقیق توڑے لی توڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم رسول پاک صلی اللہ علیہ وسلم اونا دا جڑا اسوہ حسنہ ہے نا سب کچھ حضور دا اسوہ حضور دا طریقہ حضور دی ذات اے توڑے لی کامل ترین نمونہ نے تسی سرکار دی ذات ببرکات نو با اعتبار صورت دیکھو تے حضور بے مثل و بے مثال با اعتبار سیرت دیکھو تے حضور بے مثل و بے مثال با اعتبار صورت دیکھو تے سارے جہانہ دے وچ کوئی میرے نبی دی مثل نہیں آیا حضور دا اٹھنا حضور دا بیٹھنا حضور دا مسکرانا حضور دی چشم مبارک حضور دے دست مبارک حضور دے قدمین شریفین حضور دا قلب مبارک حضور دے لبہائے مبارک ایک ایک حضور دے وجود دا حصہ مبارک بے مثل و بے مثال تسی دیکھو دست مبارک میرے آقا کریم دا حضور دا دست مبارک کو دی کی مثال ہے مدینہ شریف صحابہ کرام رضوان اللہ تعالی اجمعین دے بچے کی کر دے ہوندے سن بلا فجر دی نماز جس وقت حضور پڑھا لیں دے سن تے سلام پھیر دے سن
تے جدو سرکار نے سلام پھیرنا تے بچیاں دیاں قطاراں اس طرح کھڑیاں ہونیاں تے ذکر و دعا تو فارغ ہو کے حضور سرکار کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ ادھر جدو توجہ فرماندے تے انہاں بچیاں دے ہتھاں چ چھوٹے چھوٹے پیالے ہوندے سن تے پانی نال بھرے تے ایک ایک بچہ پیالہ اگے لے کے آندا ہی تے سرکار اپنیاں انگلیاں مبارک او دش ڈبو دیندے سن تے پھر اس بچے نے پیالہ لے جانا تے جڑے جڑے گھرے تے سجے کھبے بیمار ہوندے انہوں پیا دینا پانی پیندا جاندا ہی اللہ کریم انہوں شفا عطا فرماندا جاندا حضور دا دست مبارک اے کم روزانہ ہوندا ہی اے نہیں کہ کدے کدے اے کم روزانہ ہوندا ہی مسجد نبوی شریف ہن آپاں دین انہاں کولوں سیکھنا ہے یا اج کوئی نواں کوئی سکھ اٹھ کے آکھے کوئی شے فائدہ نہیں دیندی کوئی نہ نبی کام آئے نہ ولی کام آئے معاذ اللہ نہ اس طرح حضور انگلی مبارک تے سرکار کیوں رکھ دے سن اور سانو دسن لئی کہ برکت اگے جاری ہوندی ہے ایک حضور دی بارگاہ چ بچہ پیش کیتا گیا سونیاں سونیاں گلاں نے حضور دیاں ایمان تازہ ہوئے گا دل دے زنگ اترن گے پریشانیاں تو ہٹ کے ذرا تھوڑی دیر حضور دا ذکر سنیے اگے پریشانیاں تھوڑیاں نے تو ان پتہ یہ کی حالات نے تے سرکار دا ذکر سنیے جدو پریشانیاں ود جاننا یا ام بعبد کرری اوصافہو فالدرع جفا وشاتنا عجفاؤ مصر دا ایک شاعر ہے جی انہیں کمال شعر لکھیا اے انہیں ہی میں نے تکے نہ یاد آ گیا یا ام معبد وہ شاعر کہندہ ہے اے ام معبد مصر دا شاعر ہے وہ کہندہ ہے اے ام معبد اے او بی بی سی نا او سرکار جدوں ہجرت لی گئے سن تے رستے دے وچ ایک جگہ دے ہوتے حضور نے فرمایا پتہ کرو ایتھے کوئی چیز لب جے تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے گئے تے حضور بکری تے ایک ہے پر کچھ دین جوگی نہیں ہڈیاں دی ڈھانچہ بن گئی ہے تے سرکار نے فرمایا اجازت لو نا کچھ نہیں اساں تے ہیں نا تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے بی بی نو بڑھی نو پوچھیا او ام معبد نو بی بی تھوڑی اجازت تا دے اے تیری بکری کولوں اساں دودھ لے لئیے انہوں نے کہا یہ تے اس جوگی ہے ہی نہیں اے تا بالکل ختم اے دا تا وجود ہی ختم ہڈیاں بالکل ڈھانچہ بن گئی ہڈیاں دا انہیں کی دودھ دینا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے کہنے لگے بی بی انہیں نہیں دینا اے آنا کہ تو ہو رہی ہے تو صرف اجازت دینی ہے انہوں نے کہا جی میرے لو اجازت ہے جو مرضی ادا کر لو پر اے دودھ دین جوگی ہے نہیں کیونکہ انہوں پتہ نہیں سی تو میرے سرکار نے اپنا دست مبارک رکھیا تے انج حضور دست مبارک بکری دے اتے پھیر دے گئے تے او ایدہ ہی کھڑی ہوندی گئے تے نالوں نے لتاں اپنیاں کھول لئیاں کوئی وابی ہوئے دیوبندی ہوئے شیعہ ہوئے سنی ہوئے اس حدیث دا کوئی انکار کر سکتا ہی نہیں اے ساری من دے نے حضور دست مبارک پھیریا انہیں لتاں کھول لئیاں تے جتھے دودھ دا نام و نشان نہیں ہی جتھے ممکن نہیں سی وہ تھے دودھ دیاں نہراں جاری ہو گئی ہیں تے کار دے برتن بھی پار گئے ملے دے بھی پار گئے تے ارد گرد دے بھی برکتاں ایداں جاری ہوئیاں تے شاعر پتہ کریم دے بھی رب نے جد ونڈا پائیاں اے محفلاں ساڑے ہی سے آئیاں رب نے جد ونڈا پائیاں اے محفلاں ساڑے ہی سے آئیاں لکھ واری صدقے جائیے لکھ واری صدقے جائیے رب دی تقسیم تے لکھ واری صدقے جائیے رب دی تقسیم تے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے وہ بچہ ایک حضور دی بارگاہ پیش کیتا ایک صحابی رسول نے تے عرض کیتا حضور میرا بچہ بیمار ہے یہ دیتے ذرا نگاہ کرم تا فرما دے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے نا فَوَدَعَ يَدَهُ عَلَى رَأْسِهِ
حضرت حنزلہ فرماندے میں چھوٹا بچہ سا بیمار سا تے سرکار نے اپنا دست کرم نہ ایدہ میرے سر دے اتے رکھیا فوضع یدہ علی رأس میرے سر دے اتے دست مبارک رکھیا ہن جڑی اگے میں تو برکت دی گل دسن لگیا فرماندے نے پھر سرکار تو تشریف لے گیا دنیا تو تے ساڑھے پنڈ دے وچ ساڑھے علاقے دے وچ جدوں بھی کوئی بیمار ہوندا بندہ بکری یا گاں یا اونٹ جیڑا بھی بیمار ہوندا سرکار نے وہ جڑا میرے سر دے اتے دست مبارک رکھ کے حضور نے جڑا فرمایا ہی نا بارک اللہ فیکا اللہ تینو برکت دے فرمایا حضور تو دنیا تو تشریف لے گئے لیکن برکت بڑی ودی تے خیر اینی ودی کہ جدوں کوئی بیمار میرے کو لاندا ہی لوگ بکریاں لے آندے سن کہ ایدے تھن خشک ہو گئے نے اونٹ لے آندے سن اینو خارش ہو گئی ہے بندے آپ آ جانا جی ساڑھے چہرے تے سوج پہ گئی ہے مختلف مرض لے کے آنا تے آپ فرماندے ہیں میں پتہ کی کردہ ہوں دا سا امام بخاری جیسا بندہ لکھ رہا ہے انہوں التاریخ بڑے بڑے محدثین اس نو بیان کر رہے ہیں آپ پتہ کی کر دے سن اس طرح اپنا ہاتھ اسے والاں دے اتے لانا ایداں لا کے پھر تھلے لینا پھر اپنا لب لانا لب لا کے دوبارہ او دے اتے رکھ کے کہنا بسم اللہ علی یدی اسری رسول اللہ ایداں کر کے تے وہ مریض دے لا دینا مریض پیچھے باہ چاٹدا ہی اللہ تعالیٰ شفا پہلے عطا فرما دے بسم اللہ علی یدی اسری رسول اللہ میں کچھ نہیں یا اللہ کریم اور رسول کریم دے جڑے دست مبارک دا اثر ہے نا او اثر دی برکت نہ لینو شفا عطا فرما دے میرے سرکار میں شفا یہ حضور دے دست مبارک دی برکت ہے حضور دے جسم دے نال جڑی چیز جڑ گئی لگ گئی اللہ کریم نے وہ برکت پیدا کرتی اور صحیح بخاری شریف چے صحیح مسلم شریف چے اینا تو وڈی کیڑی کتاب ہے قرآن مجید تو بعد ہے ہی نے نا اینا دوما کتاباں چے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ نا مومنہ دی ماں آپ بیان فرماندیاں نے جدوں مدینہ شریف دے وچ کوئی بیمار ہو جاندہ تے میرے بوئے تے آندہ تے میرے بوئے تے آ کے انہیں بوہ کھڑکانا تے دروازہ کھڑکٹا کے عرض کرنا اماں جی مہربانی تا فرماؤ کرم نوازی تا فرماؤ کی ہویا تینو اماں جی مینو بخار ہے مینو نزلہ ہے مینو زکام ہے مرض ہے اپنا مرض دسنا کی کریے اماں جی تو آڑے کول نا وہ ڈبی موجود ہے چاندی دی ڈبی حضور دے وال رکھے تو اسی وہ چاندی دی ڈبی چو حضور دے وال کڑ کے تے ذرا انہوں پیالے پانی چ پا کے میں نے وہ پانی پیا دیو میں دسو چاندی دی ڈبی چ وال رکھنا کوئی اللہ پاک نے حکم دیتا ہے نہیں دیتا نا تے پھر کیوں کر دیا سن وہ جان دیا سن اور نبی پاک دی ہر شے دی تعظیم ضروری ہے حضور دے نال نسبت ہو گئی وہ دی تعظیم ضروری ہے آپ وہ پانی پلاندیاں جاندیاں سن تے جیڑا بھی مریض جس مرض دا شکار ہوندا ہی وہ پانی پیندا جاندا ہی تے اللہ تعالیٰ شفا عطا فرما دے اور جنہاں نے ویکھیا ہے وہ کہندے نے حضور ورگا کوئی نہیں تے جن نے ویکھیا نہیں وہ غلط قسم دیاں گلاں کر اور جن نے سب نو ویکھیا ہے اس ہستی دا نام ہے حضرت جبریل امین پوچھیا جبریل امین جناب تسی ویکھیا ہے آپ فرماندے نے میں 10-12 واری حضرت آدم علیہ السلام نو ویکھیا ہے یعنی ویکھیا تو زیادہ ہے لیکن وہی دی طور دے اتے میں انہاں کول آیا باقاعدہ ملاقات آدم علیہ السلام نہ 4 واری میں حضرت ادریس علیہ السلام کول آیا اور اسی طرح 40 مرتبہ ایک اور نبی نے انہاں دے کول آیا 10 مرتبہ حضرت عیسیٰ علیہ السلام کول آئے نے حضرت جبریل امین 400 مرتبہ حضرت جناب موسیٰ علیہ السلام دے کول آئے تے 55 مرتبہ حضرت جناب نوح علیہ السلام کول آئے تے جدو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دی واری آئی تے سرکار کول پتا کنی واری آئے 24,000 مرتبہ جبریل امین حضور دی بارگاہ چلے کنی واری تسی دیکھو نا
40 سال حضور دی عمر پاک تے اعلان نبوت ہویا، یعنی پہلی باری آئے تے 63 سال تے 23 سال دا عرصہ بنیا نا، تے 23 سال دے وچ 24,000 مرتبہ، اینو ذرا اپاں تسی میتھ دے بندے ہو زیادہ جان دے ہو، اے سمجھ لو روزانہ 3 واری، روزانہ کنی واری جبریل آندے سن، یعنی ایک واری صبح، ایک واری دوپہر، ایک واری شام، ایداں کر لئیے۔ اللہ اللہ، یہ جبریل امین دا اتھے دل کیوں نہیں سی لگدا؟ حضور دی بارگاہ چ بار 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 بار، اچھا یہ بھی تو انداز دے ہاں، آپ پہ آ بھی نہیں سکتے۔ وَمَا نَتَنَزَّلُ إِلَّا بِأَمْرِ رَبِّكَ، ہم رب کے حکم کے بغیر نازل ہوتے ہی نہیں ہیں، فرشتے رب کے حکم کے بغیر نہیں آتے۔ یہ دا مطلب ہے اللہ کریم ہی فرماندہ ہے جبریل جاؤ نا، حبیب کول جاؤ نا، آئے تے پھر جاؤ نا، آئے تے پھر جاؤ نا، تے 24,000 مرتبہ۔ اچھا قرآن دیاں جڑیاں کل آیتاں نے ہوتے 6,236 آیتاں نے، یہ دا مطلب ہے ہر واری قرآن لے کے نہیں آئے، کئی واری صرف دیدار لی آئے نے، ویسے آ کے صحبت دے وچ بہن آئے بھی بڑی وڈی گل ہے، تے بار بار آئے تے پوچھا جبریل امین تو ہی تے 24,000 مرتبہ حضور دا دیدار کیتا، اینی واری آئے تے ذرا تسی دس دو سرکار ورگا کوئی ہے؟ تے انہاں فرمایا میں تے شروع تو لے کے آخر تک سب کچھ ویکھیا، سارے نبی ویکھے، سارے رسول ویکھے، بڑے بڑے حسین دیکھے، بڑے بڑے جمیل دیکھے، ما قلبت مشارق الارض و مغاربہا، میں نے مشارق بھی دیکھے، میں نے مغارب بھی دیکھے، میں نے زمین و آسمان کا ایک ایک چپا دیکھا، مگر رب کعبہ کی قسم مصطفیٰ کریم جیسا میں نے کائنات میں کوئی نہیں دیکھا، نہ حضور جیسا دیکھا، نہ میں نے مصطفیٰ کریم حضور کے خاندان جیسا کوئی خاندان دیکھا۔ لم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم ولم اجد افضل من بنی ہاشم، نہ میں نے مصطفیٰ جیسا دیکھا نہ حضور کے خاندان جیسا دیکھا۔ تاں سا کہنے ہیں بڑیاں شان والا کنبا حضور دائے، بھئی بڑیاں شان والا کنبا حضور دائے، پیکر تہار تاندہ بابا حضور دائے، پیکر تہار تاندہ بابا حضور دائے، کی شان تینو دساں میں بی بی آمینہ دی، کی شان تینو دساں میں بی بی آمینہ دی، بھی جس دے بوہے تو ملدا صدقہ حضور دائے، جس دے بوہے تو ملدا صدقہ حضور دائے، اور شہزادیاں نو تک کے، بھئی شہزادیاں نو تک کے اے سن صحابہ کہندے، شہزادیاں نو تک کے اے سن صحابہ کہندے، بھی دوواں چ پورا پورا نقشہ حضور دائے، دوواں چ پورا پورا نقشہ حضور دائے۔ میرے سرکار دے دست مبارک ورگا کوئی نہیں، حضور دے جسم نہ لگے والاں ورگا کوئی نہیں۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان فرماندیاں نے، میں جدو سرکار لی کھانا بھیج دی ہوندی سا نا تے مہمان آندے سن، تے سرکار تو بڑا مہمان نواز کوئی نہیں۔ آج بھی مدینہ شریف جاؤ تے سرکار آج بھی میزبانی فرماندے رہے، آج بھی کرم نوازیاں ادھا ہی جاری نے۔ تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور ورگا میزبان کوئی نہیں، کوئی آندہ ہے سرکار انہوں کھانا کھواندے نے، تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان فرماندیاں نے، میں کھانا بھیجنا، بنا کے کھانا بھیجنا،
تو جدو سرکار دی بارگاہ دے وچ برتن آنے تے سرکار نے کھانا مبارک تناول فرمانا تے عائشہ صدیقہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہ مومنہ دی ماں آپ فرماندیاں نے جدوں او پانڈے او برتن جدوں میرے گھر واپس آنے تے میں انہاں برتناں دے وچوں پچھان لیندی ساں کہ حضور نے کس پلیٹ چ کھانا کھادا ہے. آئے ہائے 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 میں اس پلیٹ نو پچھان لیندی ہاں. نہیں بھئی ادھا پتہ لگتا ہے بھلا اے ساڑھے جو آپ کو مہمان نوازی کریے تو کوئی بندہ پچھان سکے گا کہ فلانے بندے نے کیڑی پلیٹ چ کھانا کھادا ہے. تے فرماندیاں نے مینوں پتہ لگ جاندے یہ حضور نے کیڑے برتن چ کھانا کھادا ہے. آئے ہائے ہائے ایک تے او دی خوشبو وکھری تے دوجی جڑی مفسرین بیان فرماندے محدثین وہ یہ کہ میرے سرکار دی پلیٹ اتنی صاف اور چمک رہی ہوندی سی باقی کسے پلیٹ او چمک نہیں ہوندی سی. اچھا یہ دے وچ سانو سبق بھی حضور نے دیتا کہ حضور نفیس اتنے نے چیز نو ضائع نہیں کر دے. تے ساڑھے ہاں ایک باری اساں جناب شادیاں تے پتہ لگتا ہے پڑھا لکھا بندہ کیڑا ہے. جدو اعلان ہوتا ہے نا بھی روٹی کھول گئی ہے اس وقت پتہ لگتا ہے بھی پڑھیا لکھیا کیڑا ہے تے پی ایچ ڈی کیڑا ہے تے جاہل کیڑا ہے تے عالم کیڑا ہے تے بڑے بڑے پتہ لگ جاندے ویلے ہی نے اندروں. تے پھر کئی بندے وہ بھی میں ویکھے ہو اگے رکھ کے نا پلیٹ تے ایک باری انہاں دی ٹرائی ہوندی ہے بھئی پورا مینار پاکستان اتنے اکٹھا کرنا ہے کسی اور دے حصے کوئی نہ جائے نہ. میرے سرکار دا طریقہ دیکھو اصل اساں حضور دے امتی ہیں تے سرکار دے رستے چلیے حضور دا طریقہ اپنائیے اپنے معمولات حضور دے مطابق کریے. میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دے دستے مبارک دیے بھی صفائی ہے. سرکار دیاں کرم نوازیاں نے ہر معاملہ جڑا دیکھو گے میرے نبی پاک دی سیرت دا وہ انوکھا تے نرالا ہے. تو ہی دیکھو ظاہری حسن اور باطنی حسن اور سرکار دا جڑا کمال ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور دے کولنا مینو ایک نوی گل یاد آ گئی ایمان تازہ ہوئے. میرے سرکار دی بارگاہ چ ایک باری نا قیدی آ گئے. مہمان نوازی بڑی اچھی چیز ہے. قیدی آئے تے سرکار نے فرمایا بھئی انہاں نو آکھو بھی جیڑا تا اپنی جان دا فدیہ دے دے انہوں چھڑ دیو. جنگ بڑی وڈی ہوئی سی بڑی دور. حضور نے فرمایا جیڑا اپنی جان دا فدیہ دے دے انہوں چھڑ دیو. عرض کیتا حضور کچھ بندے نے وہ آکڑ گئے نے وہ کہندے نے اساں تا نہیں دینی کوئی شے. حضور نے فرمایا چلو جڑے جان نہیں دے سکتے تے انہاں نو آکھو جان دا فدیہ نہیں دے سکتے تے چلو انہاں نو آکھو بھئی کلمہ طیبہ پڑھ لیں کلمہ شی پڑھ لو تو ان چھڑ دیتا جائے گا. کچھ بندیاں کلمہ شی پڑھ لیا کچھ آکڑ کے کھڑے ہو گئے انہوں نے کہا نہ اسا کلمہ پڑھیے نہ کوئی شے دئیے. حضور نے فرمایا ٹھیک ہے پھر انہاں نے ہن اپنے لیے خود موت نو قبول کر لیا انہاں تے فیصلہ جاری کر دیتا جائے. تے جدو سرکار نے دیکھیا انہاں دی طرف انہاں کہا جی حضور اے بندے نے یہ آکڑ گئے نے. حضور نے دیکھیا تے دیکھ کے فرمایا اچھا انہاں تے فیصلہ جاری کرو پر انہاں دے وچ اے جڑا نوجوان ہے نا اے جڑا 99 نمبر تے کھڑا ہے انہوں کچھ نہیں کہنا ان چھڑ دیو. انہوں نے عرض کیتا حضور یہی تا سردار ہے انہیں تا بڑا تنگ کیتا سانو پوری جنگ چ سب تو اوکھا یہ قابو آیا ہے اور بہت جنگ جو لڑاکو ہے یہ نکل گیا ہے دوبارہ قابو نہیں آنا. حضور نے فرمایا نہیں آ جائے گا ان چھڑ دیو انہوں چھڑ دیو. صحابہ کرام نے انہوں کہا بھئی تو بھئی تین چھوٹی مل گئی جا موج کر. انہوں نے کہا میں پیسے نہیں دینے. انہوں نے کہا تو نہ دے. انہوں نے کہا میں کلمہ بھی نہیں پڑھنا. انہوں نے کہا نہ پڑھ. تو پھر میں نے کیوں چھڑیا. انہوں نے کہا سانوں بھی نہیں پتا. انہوں نے کہا نہیں پوچھو تو صحیح. انہوں نے کہا نہیں بس چھڑ دیتا ہے تینوں جا. انہوں نے کہا سواری. انہوں نے کہا اللہ اونٹ بھی لے لے جا. اونٹ لے کے گیا کو 4-5 میل سفر کر کے بندہ سردار سی واپس آ گیا حضور دی بارگاہ چ آ گیا آ کے کہنے لگیا حضور میں نا ایک گل پوچھن آیا. حضور نے فرمایا پوچھ بھئی. نہیں میں کلیاں پوچھنی ہے. سرکار نے اشارہ فرمایا صحابہ کرام تھوڑا دور چلے گئے. فرمایا آجا پوچھ بھئی کلیاں جدو حضور دے نیڑے ہویا نا گل بات پوچھی تے صحابہ کرام حیران نے بھی یہ تو یہ جان چھوٹ گئی سی.
یہ پھر واپس کیوں آ گیا؟ کوئی گل ہے؟ صحابہ اکرام کہندے نے اساں سوچن لگ پے بھی کوئی گل ایتھے ہے، تے اچانک اساں ویکھیا انہیں نعرہ لا دیتا، نعرہ تکبیر، نعرہ رسالت، حضور نبی پاک دی عزت و عظمت دا، تے عرض کیتا مینوں کلمہ شریف پڑھاؤ۔ میرے سرکار نے کلمہ شریف پڑھا دیتا، کلمہ شریف پڑھ لیا، بڑا خوش، بڑا جناب سرکار نے انہوں ہور اعزازات دے نال نوازیا۔ وہ جڑے صحابہ کرام سن رضوان اللہ تعالی مجمعین، انہوں نے انہوں پڑھ لیا بھی ہون تا تو ساڈا ہو گیا ہے، تے وہ تو دس تے صحیح بھی گل کی ہے وچ۔ انہیں کہا یہی تو میں پوچھن آیا تھا، میں گیا 5-6 میل جا کے، مینوں اس گل نے ٹکن نہیں دیتا کہ میرے نال دے بندے نہیں چھڑے، مینوں کیوں چھڑیا، میرے چ کیڑی خوبی ہے، یہی پوچھن میں آیا سا۔ تے جدوں میں آ کے حضور دی بارگاہ چ عرض کیتا میں دسو حضور گل کی ہے، تے سرکار نے فرمایا بس رہن دے چھڑ۔ تے میں کہا نہیں جی میں نہیں جانا، مینوں اصل گل دسو مینوں کیوں چھڑیا، اب میرے نال دے بندے تا نہیں چھڑے۔ تے سرکار نے فرمایا تو ہے تا کافر ہیں، پر تیری ایک عادت سانو بڑی چنگی لگ دی۔ انہوں نے کہا حضور کیڑی؟ میں تو اتنے رہندا ہی نہیں، میں تو کئی 100 میل دور میرا گھر ہے، تے اپنے ڈیرے تے پہلی باری میں پھڑیا گیا تے اتنے آیا، تے تانوں میری کیڑی عادت دا پتہ لگ گیا؟ فرمایا سانو تیری وہ عادت بڑی چنگی لگدی ہے، جدو رات پچھلی پہ جاندی ہے نا، تے پچھلی رات تو اپنے تھیلے چ درم دینار پیسے اے پا کے تے تو اپنے پنڈ دے وچ دورہ کرنا ہے، تے تینوں پتہ ہے کیڑا کیڑا ماڑا بندہ ہے، غریب بندہ ہے، مسکین ہے، یتیم ہے، بیوہ ہے عورت، تینوں اس گل دا پتہ ہے کیونکہ تو سردار ہے، تے تینوں یہ بھی پتہ ہے کہ وہ منگدے نہیں نے، سفید پوش لوگ نے کسی اگے ہاتھ بھی نہیں پھیلاندے، تے تو ایک کام کرنا ہے، پچھلی رات جا کے ہولی دنے پیسے انہاں دے گھرے سٹ دینا ہے، وہ جڑا پچھلی رات تو کام کرنا ہے وہ سانوں بڑا اچھا لگتا ہے۔ جے تو ماریا گیا تے انہاں دا کی بنے گا، آسان نہیں ہے تو جا۔ تو انہیں کہا حضور مینوں کلمہ شریف پڑھاؤ، کیونکہ اے او عمل ہے جدا اج تک میری بیوی نو پتہ نہیں چلیا، اس عمل دا آج تک میرے بچیاں نو پتہ نہیں چلیا، اور میں جنہ دے گھر آج تک پیسے سٹے نے، آج تک وہ نہ گھراں نو میں پتہ نہیں لگن دیتا کہ کیڑا بندہ ہے جڑا پچھلی رات آ کے لوگاں دے گھراں دے وچ خزانے لٹا کے چلا جاندا ہے۔ میں چاہنا میرے عمل دا کسی نو پتہ نہ لگے، آپ مدینے میں بیٹھ کے میری رات کا خفیہ عمل دیکھ رہے ہیں، اور جو نبی مدینے میں بیٹھ کر رات کے میرے معاملات دیکھتا ہے وہی قرآن سچا ہے، وہی مصطفیٰ سچا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ۔ سرکار کل بھی دیکھ دے سن، سرکار اج بھی دیکھ دے نے۔ میرے سرکار اگر او دے کر رات پچھلی تاریخ اگر خفیہ اس دے معاملات نو دیکھ رہے نے، تے اس بستی دے وچ بیٹھے جڑے حضور دے امتی پریشان نے، میرے سرکار انہاں دیاں پریشانیاں بھی جان دے نے۔ تو میں نے ساگر صدیقی دا وہ شعر یاد آ گیا، دکھیاں لیے وہ کہندا ہے غم کے ماروں کا آسرا تم ہو آقا، غم کے ماروں کا آسرا تم ہو، غم کے ماروں کا آسرا تم ہو آقا، یا رسول اللہ بے سہاروں کا آسرا تم ہو، بے سہاروں کا آسرا تم ہو، تم سے یہ کائنات روشن ہے آقا، تم سے یہ کائنات روشن ہے، چاند تاروں کا آسرا تم ہو، چاند تاروں کا آسرا تم ہو
آسرا تم ہو۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور رات دی تاریکی چ پہچان دے تے جڑا سخی بندہ ہے میرے سرکار انہوں پسند کر دے، کافر بھی ہوئے تو دا حیا کر دے نے۔ یہ گل نو دیکھ کے وہ کلمہ طیبہ پڑھ کے مسلمان ہو گیا۔ اور جڑی میں گل سنانا چاہنا میرے سرکار دے اخلاق عظیمہ تے اخلاق کریمہ کتنے افضل والا نے۔ اج اساں حضور دے اخلاقیات تو دور ہو گئے، جڑی اصل وجہ ہے تو یہ دیکھو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم حضور دے اعلیٰ ترین اخلاق کیسے نے۔ اجے اعلان نبوت نہیں فرمایا، اجے جبریل امین حضور کو لائے نہیں، تو میرے سرکار کو ایک بچہ پیش کیتا گیا، حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا۔ اے دو گلاں میں کر کے اپنی گفتگو سمیٹاں گا، بڑی توجہ دے نال سننیاں نے۔ بچہ پیش کیتا گیا سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا۔ آپ نے عرض کیتا حضور ایک غلام بکدا بکدا آ گیا ہے، غلام قبول کرو۔ میرے سرکار نے اس بچے نو دیکھیا، چھوٹا بچہ سی، نام اس دا زید سی، اس دے باپ دا نام حارثہ سی۔ غلام بن کے بکدا بکدا حضور کو لا گیا تے میرے سرکار نے اس بچے تے اتنی شفقت فرمائی کہ سرکار او دے تو بغیر کھانا نہیں کھاندے سن۔ اتنا پیار فرمایا، حضور اکیلے کھانا نہیں کھاندے سن جدوں تک وہ نال نہیں ہوندا ہے، اتنی محبت فرمائی۔ تے وہ بچہ چونکہ ایک پچھوں اچھے تگڑے خاندان دا ہی، بنو کین والے نے حملہ کیتا سی اس قبیلے تے اتھوں چک لیاندا ہی وہ بچہ تے اگے آ کے بیچ دیتا تے وکدا وکدا تے وہ دا باپ جڑا ہی حارثہ وہ اپنے بچے دی تلاش دے وچ پوری عرب دنیا چونے کئی اونٹ ہلاک کر دیتے۔ وہ دی بڑی شاعری ہے عربی دے وچ، تے کسی نے انہوں دسیا تیرا بیٹا مکہ مکرمہ چ موجود ہے، تے اے ہستی ہے اسم محمد صلی اللہ علیہ وسلم بن عبداللہ بن عبد المطلب اونا دے کول موجود ہے۔ سرکار نے اجے اعلان نبوت فرمایا نہیں، او اتھوں حارثہ اپنے بھائی نو نال لے کے ایک اونٹ دے اتے سونا چاندی ہیرے جواہرات لد کے پورے قبیلے دے اپنا بیٹا چھڑان لی مکہ مکرمہ آیا۔ پوچھدیاں پوچھدیاں حضور دے گھر پہنچیا، ہر سیرت دی کتاب چ موجود ہے، کوئی اختلافی گل ہی نہیں، سب انہوں تسلیم کر دیں۔ سرکار دا بوہا پوچھ کے بوہا کھڑکایا تے حضور باہر تشریف لے آئے تے میرے سرکار نے فرمایا جی کیویں آئے ہو؟ انہوں نے عرض کیتا یبن عبد المطلب یبن ہاشم، اے حضرت عبد المطلب دے بیٹے، اے حضرت ہاشم دے بیٹے، آپ ہم پر احسان فرمائیں، احسن علینا، آپ ہم پہ احسان فرمائیں، مہربانی فرمائیں۔ سرکار نے فرمایا کی چاہیے تو انہوں نے کہا حضور ساڈا بچہ ویکھدا وکھاندا آ گیا، تواڈے تک پہنچ گیا ہے، اے اونٹ بھر کے لے آئے ہیں سونے چاندی کا، جنہ مال چاہیے لے لو، ساڈا بچہ سان دے دو۔ تے میرے سرکار نے ادھر ویکھیا بھی نہیں، کیونکہ دنیا دی کوئی وقت میرے آقا دی بارگاہ چ ہے ہی نہیں۔ تے آقا نے میرے بابا جی کرما والے سرکار حضور سیدی وسانہ دی واقعی و مولائی بابا جی سید محمد علی شاہ صاحب البخاری نور اللہ عمر قدہ، آپ فرماندے سن بیلیو حضور گنجے کرم پاک سرکار سید اسماعیل شاہ صاحب البخاری، آپ نو اگر کتے لانا بھی پہندہ ہوندا ہی تے کھبا ہاتھ لاندے سن پیسے میں، سجا نہیں تے پرے تے فرمایا آساں تا بیلیو کھبا بھی نہیں لائے۔ یعنی استغناء اس اعلیٰ درجے دا، اس اعلیٰ انہاں کریمہ دیاں کرم نوازیاں۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم حضور نے فرمایا پیسے دی گل نہ کرو، ادھا کرنے ہیں توڑا بچہ لے آنے توڑے سامنے، جے بچے نے توانو اختیار کر لیا تے توڑا، تے جو نے مینو پھاڑ لیا تے پھر میرا۔ انہوں نے کہا قد احسنتا، انہوں نے کہا حضور اس تو آلہ فیصلہ ہی کوئی نہیں، اس تو سونی کیڑی گل ہو سکتی ہے، ساڑھا بچہ ہے تو انہیں ساڑھے نال ہی آنا ہے، تسی انہوں باہر بھیجو۔ تے سرکار نے بلوایا، حضرت زید نے فرمایا اخترنی او اخترہما،
یا تو مینو رکھ لے یا انہاں دوواں نوں رکھ لے۔ تے انہیں اس طرح دیکھیا، اپنے باپ نو بھی ویکھیا، اپنے چاچا جی نو بھی ویکھیا، تے ویکھ کے سرکار نے فرمایا اتعرف من ہاذین، جانتے ہو بھی ہے دوویں کون؟ تینوں پتہ ہے؟ حضرت زید کہنے لگے نام یا رسول، نام سیدی، ہاذا ابی ہاذا عمی، حضور اے میرے ابا جی نے، اے میرے چاچا جی نے۔ فرمایا انہاں دوواں نوں رکھ لے یا مینوں رکھ لے، تے آپس فیصلہ کر لے۔ تے سرکار پیچھے چلے گئے، انہاں نال گل کر لے۔ تے انہوں نے کہا بیٹا ہن اساں آ گئے ہیں، بس تو چل ساڈے نال، تو شہزادہ ہے ساڈا، پیار کیتا، محبت کیتی۔ بیٹا کہنے لگا نہیں ٹھیک ہے تسی آ گئے ہو، لیکن میں تواڈے نال جانا نہیں، میں رہنا سرکار نال ہی۔ بچے کہنے لگے، باپ تے چاچا کہنے لگے بیٹا تو کداں دی گل کر رہے ہیں؟ اتھے لفظ نے میں تمہیں سنانا چاہنا تاکہ دل دا زنگ اترے تے پتہ چلے ساڑھے نبی پاک دے اخلاق کڈے آلہ نے۔ باپ کہنے لگیا اتختار العبودیت علی الحریہ، بیٹا تو غلامی نو آزادی تے ترجیح دے دیتی ہے، تو ایتھے غلام ہے، نوکر بن کے کام کرنا ہے، تے تو اپنے قبیلے سردار ہیں، شہزادہ ہیں، تے تو غلامی نو آزادی تے ترجیح دے دیتی۔ اتختار العبودیت علی امکا علی عمکا علی ابیکا، تو نے غلامی کو اپنی ماں پر بھی ترجیح دے دی، تجھے تیری ماں بھی بھول گئی ہے، اپنے چاچے پر بھی، اپنے باپ پر بھی ترجیح دے دی ہے۔ وہ ایک طرف تیری ماں ہے، ایک طرف تیرا باپ ہے، ایک طرف تیرا چاچا ہے، تیرا قبیلہ ہے، تیرا خاندان ہے، اور ادھر کچھ بھی نہیں ہے ان کے مقابلے میں۔ تو بیٹا تو کس طرح تو نے ان کو ترجیح دے دی ہے، اس غلامی کی زندگی کو تو نے ان پہ ترجیح دے دی ہے۔ آئے ہائے ایسا جواب دیتا قیامت دن تک یہ جواب آپ نے چمکدا رہے گا۔ آپ نے فرمایا یا ابی انت لا تعلم، ابا جی آپ نہیں جانتے، ہذہ العبودیہ افضل من الحریہ، یہ مصطفیٰ کے در کی غلامی آزادی سے بہتر ہے۔ مصطفیٰ کے در کی غلامی ماں باپ بیوی بچے بہن بھائی رشتے ناتے قبیلے خیش اقارب کائنات کے چپے چپے اور ذرے ذرے سے اور کائنات کی ساری بادشاہیوں سے سب سے افضل مصطفیٰ کے در کی غلامی ہے۔ ہذہ العبودیہ افضل من الحریہ، مصطفیٰ کے در کی غلامی آزادی سے بہتر ہے۔ جرت نال جدو باپ نو جواب دیتا تے باپ نو سمجھ آ گئی نہیں گل کو جو ہو رہے تے پھر باپ نے نا پکڑ کے نہیں بیٹا تینوں اجے سمجھ نہیں، تو بچہ ہے، تو چھوٹا ہے۔ تے جدو کھچن دی کوشش کی تھی تے حضرت زید نے اپنا دامن چھڑایا تے چھڑا کے سرکار دا دامن پکڑ لیا تے دامن پکڑ کے عرض کرنے لگا حضور میں تو چھڑ کے نہیں جانا کہ تے میں نو دے نہ دے آ جائے۔ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، ہمارا یا رسول اللہ، نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ، ہمارا یا رسول اللہ، ہمیں تو آپ ہی کا ہے سہارا یا رسول اللہ، سہارا یا رسول اللہ، ہمیں تو آپ ہی کا ہے بس سہارا یا رسول اللہ، سہارا یا رسول اللہ۔ میں جو بات پہنچانا چاہتا ہوں دوستو آپ تک، جو سمجھانے کے لیے، ابھی تو حضرت زید بن حارثہ نے
चांद 2 टुकड़े होते नहीं देखा था, अभी तो जिब्रील अमीन को उतरते नहीं देखा था, अभी तो ग़ज़वा बदर में फ़रिश्तों की कतारें नहीं देखी थी, अभी तो उन्होंने उस्तुने हनाना को रोते नहीं देखा था, अभी तो हज़रत अब्दुल्ला बिन अतीक की टूटी पिंडली जुड़ते नहीं देखी थी, अभी तो हज़रत जनाबे अनस का कड़वा कुआं मीठे होते नहीं देखा था, अभी तो जनाबे मुस्तफ़ा करीम के कदमों के उस ठोकर से ओहद का जलजला बर्पा होते नहीं देखा था, ग़ज़वा बदर की फतह नहीं देखी थी, ग़ज़वा ओहद में दंदाने मुबारक को टुकड़े टुकड़े होता वो मंजर नहीं देखा था, अभी तो ग़ज़वा खंदक का वो मंजर नहीं देखा था, वो फतह मक्का का मंजर नहीं देखा था, अर्श पे जाते नहीं देखा था, वापस आते नहीं देखा था, अभी ऐलान नबूवत नहीं हुआ था। ओ यारो, जो नबी ऐलान नबूवत से पहले, कुरान के उतरने से पहले इतना रहीम करीम है, तो जब सब कुछ उतरा होगा तो फिर मुस्तफ़ा कितने रहीम करीम होंगे। बस मैं आखिरी गल करना चाहना, मेरे सरकार बड़े रहीम ने, जिवें सरकार वफा कीती एवें कोई कर सकदा ही नहीं। वेखो ना, दुनिया दे उत्ते औखे वेले सारे छड़ जांदे ने, बंदे ते हालात औखे आ जान घर वाले छड़ जांदे ने, एक मेरे सरकार ने जिहड़े किसी हाल च नहीं छड़दे। वेखो कल क़यामत दा दिन आएगा, मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम हजूर फरमांदे ने, अल्लाह करीम दी ज़ाते बबरकात दी तरफों हुक्म होएगा, हबीब है कुर्सियां मैं बनातियां ने ते कुर्सियां लातियां ने क़यामत वाले दिन, ते मेरे हबीब जिहड़ी सब तो उच्ची कुर्सी है तुहाडी है, सब तो उच्ची कुर्सी मुस्तफा दी, ते सरकार उस कुर्सी दे उत्ते बैठणगे नहीं, कुर्सी दे नाल आके खड़े हो जाएंगे। लिकुल्ली नबी जिन मनाबिरु नूर, हदीस पाक चे हर नबी के लिए मिंबर बिछाया जाएगा, सही बुखारी है दीगर किताबा ने, हर नबी लिए सब तो उच्चा मिंबर किदा होएगा, सरकार दा, ते सरकार मिंबर ते बैठ गई नहीं। अल्लाह करीम फरमाएगा प्यारे हबीबे दे ते बह जाओ ना, हजूर अर्ज करेंगे नहीं या अल्लाह जी मैं दे ते बह गया तो इन्हें टुर पैना है, ऑटोमैटिक सिस्टम होएगा ना, मैं कुर्सी ते बहता गया इन्हें टुर पैना है, तो टुर के इन्हें मैंने जन्नत च लै जाना है, तो हबीब होर की चाहिए, जन्नत च जाओ ना। तो मेरे सरकार दी वफा देखो, अर्ज करेंगे या अल्लाह जे मैं ये बह गया जन्नत च मैनू लै गया तो मेरी उम्मत का की बनेगा, मेरी गुनाहगार उम्मत किधर जाएगी। हबीब की चाहते हो, या अल्लाह मैं चाहता है हाँ, ए लफ्ज़ याद रखे, मेहरबानी फरमा, तेरी ज़ात ने मेरे नाल एक वादा किया ही कुरान मजीद च, वाला सौफ युती का रब्बु का फतरदा, हबीब असां तुहानू राज़ी करांगे, तो या अल्लाह वो हुण राज़ी करन दा वेला है। हबीब किदां राज़ी होवोगे, या अल्लाह मेरी उम्मत नू छड्ड, इदां वफा करी दी, या अल्लाह इन्हां नू मेहरबानी फरमा। अल्लाह करीम फरमाएगा हबीब जिन्हां दे दिल दे विच कणक दे दाने जिन्ना ईमान है ना वो भी कढ लो। किन्ना ईमान, कणक का दाना किड्डा हुंदा है, तुहाडे तो ज़्यादा कौन जानदा है, इन्ना ईमान जिहदे दिल चो भी कढ लो। हजूर इस तरह बाजू करके दोज़ख दी तह दे विचों बाहर खिंचणगे, दोज़ख दी तह च पिया उम्मती ऐदां करके बाहर कढ लैण, लखां करोड़ां उम्मती हजूर बाहर कढणगे, ते हजूर दे बाजू थकणगे नहीं। एडी करीम हस्ती कढ़ कढ़ के ते फिर अर्ज करनगे या अल्लाह अजे भी कुछ रह गए। अल्लाह करीम फरमाएगा हबीब जिन्हां दे दिल दे विच जौं दे दाने जिन्ना ईमान है वो भी कढ़ लो। हजूर फिर कढ़णगे, फिर लखां करोड़ां नूं, या अल्लाह कुछ फिर भी रह गए। अल्लाह करीम फरमाएगा हबीब जौं दे दाने दे 3 टुकड़े करो ना, औ अदना औ अदना औ अदना, 3 बारी टोटे करो तो इस तो थोड़ा जिदे दिल च ईमान है ना वो भी कढ़ लो। हाय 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 हाय, ओए जेड़ी मैं किताब तो हवाला पेश कर रहा, इस तो वड्डी किताब कोई नहीं, पक्की हदीस। ते इन्ना तुसी देखो हुण एडा क दाना ते ओदे 3 टोटे करो, इन्ना की ईमान जिदे दिल च। मैनू ये दसो बंदे दा ईमान चेक हो सकता है भला? उत्ते साडे वाले पासे तो कई मतलब बंदे आंदे ने कई कई साल इमामत करा जाते हैं, पता ही नहीं चलता है किहड़ी पार्टी दे ने।
علامہ اقبال کہتے ہیں لباس خضر میں یہاں سینکڑوں راہزن بھی پھرتے ہیں، اگر دنیا میں جینا ہے تو کچھ پہچان پیدا کر، بندیاں دا پتہ نہیں لگدا، ایمان دا پتہ نہیں لگدا، یہ دل چ ایمان ہے کننا، کوئی ادھا دا تھرمامیٹر ہے جڑا لائیے، جی میں بخار چیک ہوندہ ہے، شوگر چیک ہوندی، شوگر سٹیک، الیکٹروکارڈیوگرام، ECG لا کے بھئی یہ دا مطلب ہے دل دی دھڑکن چیک ہو جاندی، ایویں کوئی بندے دا کوئی ادھا دا کوئی سسٹم ہوئے لائیے تے ایمان چیک ہو جائے، اور رشتے کرانا والے لیے تو بڑا سوکھا ہو جائے گا کام، بندے دا پتہ ہی نہیں لگدا، بعد پتہ چلدا یار اساں کی سمجھ دے رہے اندروں کی نکلیا، ایویں نا ایمان چیک نہیں ہوندا، پتہ نہیں لگدا، پر میرے نبی او نے مصطفیٰ دی نگاہ پاک تے قربان جائیے، اور دوزخ دی تہہ چ کروڑاں ارباں خرباں میل بندہ ڈونگا پیا ہے، کروڑاں ارباں خرباں میل ایڈا گہرا بھی سرکار فرماندے نے ایک پتھر سٹی ہے نا 70 سال لگ جاندے نے تھلے جاندیاں جاندیاں، ایڈا گہرے کھڈے چ پیا ہے، تے میرے نبی پاک دی نگاہ پاک اینا کی ایمان ہوئے رائی دے دانے دے 3 ٹکڑے جنہ، اینا ایمان حضور اتھے پہچان لیندے نے، تے جڑے حضور دی محفل چ مسکراندے چہرے لے کے ایمان نال تر و تازہ بیٹھے نے، حضور انہاں دے چہرے کیوں نہ پہچان دے ہون کے، ضرور پہچان دینے، تے تائیں اساں کہنے ہیں وہی سنتے ہیں بولیاں سب کی، وہی بھرتے ہیں جولیاں سب کی، وہی سنتے ہیں بولیاں سب کی، وہی بھرتے ہیں جولیاں سب کی، آؤ بازار مصطفیٰ میں چلیں، کھوٹے سکے وہیں پہ چلتے ہیں، میرے سرکار کڑ کے نا وہ جڑا جہنم دا داروغہ جہنم حضرت مالک ہونگے نا، وہ آخر تے حضور نو پکڑ کے کہنے گے حضور پیچھے دوزخ چ چھڑیا کیجئے، یہ لفظ بولن گے، لیکن دوستوں میرا ایک پیغام ہے، میرا پیغام ہے کہ دوزخ دا ایک لمحہ بھی بہت برا ہے، کڈن گے حضور تا کڈن گے ہی، پر جڑے وچ پہلے سڑن گے وہ کڈا اوکھا کام ہے، ایک لمحہ بھی تے او دے تو تاں بچاں گے جے اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دے طریقے نو اپناواں گے، حضور دے رستے تے، یعنی نماز نہیں چھڑنی، نماز پابندی دے نال پڑھنی، روزہ فرض ہے روزہ رکھنا ہے، حقوق العباد دا خیال رکھنا ہے، کسے دا حق نہیں مارنا، حضور نے فرمایا جن نے کسے دی زمین ایک بالشت نپی، اینی ایک گٹ، میں پچھلے اپنے ٹی وی پروگرام چ بھی یہ مسئلہ دسیا سی، پرسوں بھی میرا پروگرام آیا ہی رات 8 تو 9 بجے تک ARYQ ٹی وی تے ہن ربیع الاول شریف شروع ہو گیا ہے، اگوں ربیع الاول شریف روزانہ ساڈا پروگرام انشاءاللہ آیا کرے گا ARYQ ٹی وی دے اتے، میں اکثر حدیث بیان کرنا، سرکار نے فرمایا جن نے ایک گٹھ اینی جگہ نپی کسے دی، قیامت والے دن اللہ تعالیٰ 7 زمینہ کٹھیاں کر کے دے گلے چ لٹکا دے، کسے دا حق نہیں مارنا، کسے نے زیادتی نہیں کرنی، تے جے کوئی زیادتی کر لے انہوں معاف کر دینا، انہوں اساں جس پیر دے مرید ہے نا او دا کلیجہ ایڈا بڑا ہے، میرے بابا جی کرما والے سرکار ورگا صبر میں دیکھیا ہی نہیں، کائنات نہیں دیکھیا، پہلی ہستیاں نو چھڑ کے میں کائنات بابا جی سرکار ورگا صبر ویکھیا ہی نہیں، یعنی ایڈا صبر، میں پچھلے دنوں ایک ٹی وی 92 تے ہوتے ایک پروگرام اساں کیتا تے آپ دے صبر دا میں واقعہ پیش کیتا تے کئی لوگوں دی اکھاں چوں آنسو جاری ہو گئے، بابا جی سرکار نو حضور بابا جی سید محمد علی شاہ صاحب بخاری نور اللہ مرقدہ آپ نو ایک بندے نے زہر دے دیتا، تے جدوں زہر آپ نو دیتا نا آپ نو اس سے ویلے ہی پتہ چل گیا کہ اس بندے نے میں نو زہر دے دیتا ہے، اس سے لمحے آپ نو پتہ چل گیا، تو اس سے لمحے آپ نے وہ دا بازو پھاڑ لیا، تے آپ نے فرمایا 10 کدے کہن تے دیتا ہے، انہوں نے کہا باس جی ہن گل چھڈو میرے کولوں غلطی ہو گئی، تے وہ بیلی جڑے کول سن انہوں نے پتہ لگ گیا کہ بابا جی سرکار نو کھانسی شروع ہو گئی، تکلیف چہرے دے اتے آثار، تے پوچھا بابا جی تو زہر دے دیتا گیا ہے، فرمایا زہر دے دیتا ہے، اس وقت انہوں نے نال
کوئی ڈانگاں سوٹے چھریاں لے کے تے انہوں مارن لگے تے میرے بابا جی کرم والے سرکار آپ اگے آ فرمایا نا جن نے انہوں ہاتھ لایا نا ایداں ہاتھ وہ ساری زندگی کرما والا شریف نہ آئے نہ تے پھر انہوں پکڑ لیا پکڑ کے فرمایا دوڑ جلدی کر میرے نال تے آپ نے نال دوڑنا شروع کر دیتا کہ بندے پھر بھی جذبات دے وچ آ کے پیر جو ہوئے نا پھر تے پیر دی وجہ تو بندے تے کتے مار نہ دین تے حضور لے کے انہوں دوڑ پہ تے باہر روڈ دی طرف تے بس ایک آئی کھڑی تے وہ تے جلدی جلدی بایا تے فرمایا پج جا دوڑ جا اپنے قاتل نو جن نے زہر پہ آیا انہوں دوڑا دیتا تے کچھ سالاں تو بعد آیا قریباً 8 سال آپ دے درد رہی آپ دے پٹھے کھچے رہے اور وہ تکلیف رہی اتنی شدید جدی وجہ تو آپ نا اچھے انداز دے وچ نا پورے معاملات کر ہی نہیں سکتے سن تے کئی سالاں بعد انہوں نا پھر جدو احساس ہویا تے پھر آیا تے آ کے آپ دے پیراں چ بھی مینوں بابا جی معافی دے دو بڑی وڈی غلطی ہوئی بہت وڈا میں نا بس تے میں نے تسی معاف کر دیو آپ نے فرمایا سا تے تینوں ادو ہی معاف کرتا سی تے نال فرمایا پیر جی سرکار حضور پیر جی سید غزم فری شاہ صاحب پیرا اندروں نہ تھوڑے پیسے لیا حضور کی گل فرمایا ساڈا پروگرام بنیا بھی تو آ گیا تے چلو تینوں حج ہی کرا دئیے ہائے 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 انہوں بلا کے آپ نے انہوں پوری رقم دیتی خرچہ بھی ٹکٹ بھی سارا کچھ تے انہیں جنہیں آپ نے زہر پلایا میرے بابا جی کرم والے نے اس بندے نو حج کرایا کڈی کریم ہستی ہوئے گی کڈی عظیم ہستی ہوئے گی ایڈی عالی شان ہستی میرے بابا جی اصل گل ہے انہاں لوگاں دے اساں مرید ہاں تے اساں انہاں دیاں گلاں تے بھی چلیے انہاں طرح صبر اساں بھی کریے چھوٹی چھوٹی گل دے ہوتے بندے مارن دے ہوتے نہ تل جائیے حوصلہ کریے معافی دئیے پھر انہاں دے مرید ہوندا فائدہ تے پھر مقام اے ملیا جدو صبر اینا ہی پھر مقام اے ملیا کہ ایک شاہ صاحب سن سید زادے منڈی بہو دین تو ننگے پیر ٹر دے سن اللہ دا ولی سی پروفیسر صاحب سن اتھے پڑھان دے ہوندے سن منڈی بہو دین سید زادے سن ننگے پیر اتھوں ٹر کے کرما والا شریف آندے سن مریدی بھی کوئی کردا ہے ہر بندہ مرید بھی نہیں ہوندا ننگے پیر انہوں نے چلنا تے حضرت صاحب دے جڑے ڈنگر نے جانور انہوں دا گویا صاف کرنا صفائی کرنی تے او شاہ صاحب جڑے نے نا وہ فرماندے نے بھی مینوں حضرت صاحب نے حج کرایا تے میں جدو گیا حج مدینہ شریف حضور دی بارگاہ اقدس تے ریاض الجنہ شریف میں بیٹھا سا بابا جی سرکار دے نال تے آپ نے مینوں پیسے دیتے تے واہ پیسے ہون تے مینوں دے کے فرمایا شاہ صاحب جاؤ او مواجہ شریف تے جاؤ گے نا حضور دی بارگاہ جتے سلام پیش کرید ہے اتھے پیچھے دیوار دے نال نا تو انہوں ایک لمبا جا بندہ نظر آئے گا عربی لباس پایا ہوئے گا کلا کھڑا ہوئے گا ہے پیسے جا کے انہوں دے دیا جائے وہ اور کوئی گل نہ کرے آجے بس شاہ صاحب کہتے ہیں میں وہ لیا تبرک تے میں جا کے دیکھا تے واقعی وہ جڑیاں نشانیاں آپ نے ادھا ایک بندہ کھڑا ہے تے میں انہوں پیسے دے دیتے میں کہہ لا بھائی جا انہیں میرے حال دیکھا میں بھی تے میں کہا یہ تو ساڑھے نہ دی ملاقات ہے نہ یہ ساڑھے قبیلے دا بندہ ہے نہ یہ پاکستان دا ہے پنجاب دا ہے یہ تو کوئی عربی ہے گئے تے فرمانے نے شاہ صاحب بھی میرے دل چاہے میں انہوں پوچھا تھا صحیح تینوں پیسے کیوں دیتے نے میں انہوں پوچھا یار تو تیرا ساڑھا تعلق نہیں علاقہ نہیں ہے یہ تینوں پیسے کنے دیتے نے تے کیوں دیتے نے انہوں نے کہا جی تسی دیتے نے میں کہا نہیں مینوں کسے نے بھیجیا ہے انہوں نے کہا ہاں جنہاں نے بھیجیا ہے نا میں تن پھر دس ہی دینا میں سید زادہ ہاں تے ملک شام دا رہن والا میں اتھے آیا سا حج کرن تے جننے میرے کو پیسے سن نا آج میں وہ چیزاں خرید کے واپس لے جانیاں سن ملک شام سے کھجوراں وغیرہ جداں تبرکات تسبیحاں تے میری جیب کٹی گئی تے میں چونکہ سید ہاں میں حضور دی بارگاہ چ آیا تے میں آ کے عرض کیتا یا رسول اللہ میں تہاڈا بیٹا ہاں تہاڈی اولاد چوں ہاں میں کسے کولوں منگنا نہیں تے جانا بھی آج ہی ہے واپس تے میں خالی ہتھی جانا بھی نہیں بچے نے مینوں انتظار کرنے والے اتھے بڑی دنیا ہے تے جیڑا ایس جگہ تے ہونا تہاڈا سب تو زیادہ محبوب بندہ ہے نا او دے ذریعے میری خدمت کرا دیو
میں نہیں کسی نو دسنا تے جڑا سب تو زیادہ ایتھے محبوب بندہ ہے نا تے انہاں کیا بھائی جے تسی نہیں بھیجیا تے جنہیں تانوں دے کے پیسے بھیجیا ہے نا وہ اس وقت مصطفیٰ دی بارگاہ سب تو زیادہ محبوب ہے تاں اساں کہنے ہیں جسے کرم والوں کی نسبت ملی ہے جسے کرم والوں کی نسبت ملی ہے اسے دو جہانوں کی دولت ملی ہے جو عزت ملی ہے جو شہرت ملی ہے جو عزت ملی ہے جو شہرت ملی ہے تیرے در سے ساری یہ برکت ملی ہے جو عزت ملی ہے جو شہرت ملی ہے تیرے در سے ساری یہ برکت ملی ہے بلے چشتیہ میں مہک نقش بندی بلے چشتیہ میں مہک نقش بندی ہمیں ایسی اعلیٰ قیادت ملی ہے جسے کرم والوں کی نسبت ملی ہے جسے کرم والوں کی نسبت ملی ہے اسے دو جہانوں کی دولت ملی دوستو فتنیاں دا دور ہے بہت سارے لوگ نے آج جڑے ادھاں دے اعتقاد رکھ دے نے کہ نہیں کوئی بابا کچھ نہیں کر سکتا کوئی ولی نہ ساڈا خدا دی قسم زندیاں دا مشاہدہ ہے او تا او نے آج بھی میرے بیبے جی پاک سرکار موجود نے اماں جی پاک سرکار خدا دی قسم اٹھا کے میں کہنا جدوں جیڑے کام گئے ہیں انہاں دی نگاہ کرم نال آج بھی کام اودا ہی ہوندے نے کوئی کہے آج جو فیض بند ہو گیا نا کسی اور دا بند ہویا ہوئے گا منن والیاں دا آج بھی اودا ہی فیض جاری ہے یقین کرو ایتھوں اساں نال ہے اگے پاک پتن شریف اساں اگلے دن اتھے گئے پاک پتن شریف میرے پیر جی سرکار حضور بھی تشریف لے آئے ایک پکا بندہ جڑا اس مسلک دا نہیں سی مسلک اہل حدیث مکتبہ فکر دا ہی اس دی بیٹی دی نظر چلی گئی اور بالکل نظر چلی گئی یعنی کوئی شے نہیں نظر آندی سی لیکن وہ دی گھر والی جڑی سی وہ اچھے عقیدے دی سی ولیاں نو منن والی تے اس بی بی دا جڑا باپ ہے یعنی اس بچی دا نانا وہ حضرت صاحب حضور گنج کرم پاک آپ دا بیت سی بس وہ بچی اگے چلی گئی کسی صاحب وہ نظر جدو بالکل چلی گئی تے بڑے بڑے پاکستان دے جڑے ڈاکٹر سن آئی سپیشلسٹ انہوں نے کیا نہیں ختم نظر ختم یہ واپس نہیں آنی وہ نانا جی نے کیا ایک باری نہ کرما والا شریف جانا وہ ابا وہ کہنے لگیا بچی دا میں نہ گلاں نہیں مندا ایویں چونکہ بڑا پکا انہاں کیا تو نہیں مندا نہ من ایک باری چلتا صحیح ایک باری چلو چل بھائی جتھے آپ انے ڈاکٹراں کو چل گئے ہیں تو ایک باری اماں جی پاک دی بارگاہ تے وہ بی بی نو نال لے لیا مائی نو وہ بچی نال تے اندر اماں جی پاک دی بارگاہ تے میرے اماں جی پاک سرکار دی بارگاہ چ عرض کیتا اماں جی بچی دی نظر چلی گئی تے آپ نے اپنی اکھاں دے اوتے اس طرح اور عرض کیتا یا اللہ کریم چھوٹی بچی ہے یہ دا کی بنے گا کہ مستقبل چ اس بچی دا کی بنے گا تے انہاں کہہ کے فرمایا جاؤ اللہ کریم خیر کر دے گا وہ گڈی چ بہ کے تے اسے بچی نو واپس لے آ رہے نے رستے چ پاک پتن آندیاں سائی وال دے کولو بچی کہن لگی ابا جی مینوں آ بھی نظر آ رہا ہے آ بھی نظر آ رہا گھرے پہنچن تک ساری ہر شے روشن ہو گئی پھر وہ بندہ منیا پھر اندروں منیا پھر اس نے اتنے بہت بڑی محفل میلاد کرائی پھر بابا جی کرما والے پیر جی سرکار حضور پیر سید نبیل الرحمان شاہ صاحب البخاری آپ تشریف لے آئے مینوں حکم دیتا آپ نے میں حاضر ہویا بہت بڑی عظیم الشان محفل میلاد وہ بندہ جڑا بالکل منن والا بندہ ہی نہیں سی انہیں آ کے بابا جی سرکار آپ دے دستے مبارک تے بیعت کیتی اور مرید ہویا اور انہاں دا وہ فیض اج بھی جاری ہے فیض ختم نہیں ہویا فیض اج بھی جاری ہے
ساڈے عقیدے تھوڑے ڈھلے ہو گئے نے، یقین تھوڑے نا اے میڈیا نو سن کے کمزور ہو گئے نے، ورنہ انہاں کرم والیاں دا فیض اج بھی اسی طرح جاری ہو ساری ہے۔ ہاں آخری شعر میرے نال مل کے پڑھنا ہے، بلکہ میں نے ایک منٹ اگر دو تو ایک گل اسے پاک پتن شریف دی ایک بی بی، میں اتھے گیا تو میں انہوں نے دیکھیا، انہوں نے بچے بھی دیکھے، وہ بی بی اتھے اماں جی پاک سرکار دی بارگاہ چ گئی تے او دا بندہ بھی میں دیکھیا تے او گئی تے انہیں کہا اماں جی میریاں صرف بچیاں نے، بچے کو نہیں دے، صرف بچیاں ہی نے، بچے بیٹے نہیں نے، تے میرے بندے نے میں طلاق دے دینی ہے کیونکہ حالات اداں دے ہوئے پے نے، تے تسی مہربانی کرو تے برا حال ہے، تے دعا فرما دو اللہ تعالیٰ کرم فرما دے۔ تے اماں جی پاک سرکار ایک وقت ہوں ہے نا، تے آپ نے اس طرح ورقہ چکیا تے چوکے تے آپ نے لکھیا لطف اللہ، نور اللہ، عظیم اللہ، کلیم اللہ، تے جدوں ستواں لکھن لگی نا تے ستواں بھی لکھ لیا نا تو بی بی نو سمجھ آ گئی، تے انہیں اگے ہو کے ہاتھ پھڑ لیا بھی اماں جی بس مہربانی بس، تے اسے ترتیب نال اللہ تعالیٰ نے انہیں بچے عطا فرمائے۔ اے نہیں بھی ولی ٹر گئے نے تے ہن نہیں نے، انہاں دا فیض اج بھی جاری ہے۔ ہاں آخری شعر میرے نہ مل کے پڑھنا ہے، پوچھیں گے سبھی حشیر میں سرکار کہاں ہے، پوچھیں گے سبھی حشیر میں سرکار کہاں ہے، سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہے، سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہے، کوثر بھی پکارے گا ذرا ڈھونڈ کے لاؤ، وہ ختم نبوت کے چوکیدار کہاں ہے، وہ ختم نبوت کے چوکیدار کہاں ہے، سرکار پکاریں گے میرے گناہگار کہاں ہیں، پوچھیں گے سبھی حشیر میں۔ معزز احباب عاشقان رسول محبین مصطفیٰ کریم، اللہ کریم کی بارگاہ قدس میں دعا ہے وہ ذات لم یزل ہم سب کو قرآن و سنت کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے۔ ہمارے جن بھائیوں نے دوستوں نے مل کر اس عظیم الشان محفل پاک کا انعقاد کیا، 26 سال ہو گئے اس محبت کے سلسلے کو جاری کیے ہوئے، اللہ تعالیٰ اس محبتوں کے سلسلے کو، جب میں پچھلی بار آیا تھا تو یہ چینی وغیرہ کچھ نہیں میرے خیال میں لگی تھی، تو آج ماشاءاللہ مجھے بڑی خوشی ہے، ماشاءاللہ رونق لگ گئی ہے، اللہ تعالیٰ باہر بھی اسی طرح رونق لگا دے، سارے کام چلا دے، آمین وما علینا الا البلاغ المبین۔ درود و سلام۔